ان نوٹاں دے اوتے ہن ایندے اوتے لکھیا ہے طارق باجوا، کی لکھیا ہے؟ واتے تے لکھیا ہے حامل حاضہ. میں باقی اردو حروف دی گل نہیں کر رہا، خالی انہاں دی گل کردا پیا جڑے قرآن حدیث وچ موجود نے. ایندے تے لکھیا پیا اشرف الانبیاء کیندا لقب ہے؟ اشرف الانبیاء کہندے ہو نا، یہ سرکار دا لقب مبارک. یہ نوٹ تے لکھیا ہے والسماء والطارق وما ادراک ما الطارق. قرآن وچ آیا کھڑا ہے سورہ طارق آخری سپارے وچ سورۃ الطارق. یہ نوٹ تے طارق لکھیا پیا، اس سے نا چو لیا گیا ہے. توجہ نہیں کی میری گل تے. پھر ایک 2012 دا نوٹ ہے، 2012 دے نوٹ تے لکھیا ہے یاسین انور. یاسین کیندا نام ہے؟ پھر یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین قرآن وچ آیا ہے. انہاں نوٹاں تے لکھیا ہوندا ہے. سجنوں ہن میں اچھا ایک تے لکھیا ہوندا ہے شاہد. کی لکھیا ہوندا ہے؟ شاہد بھی نوٹ تے لکھیا ہوندا ہے. شاہد بھی تواڈے میرے نبی دا نام، طارق بھی تواڈے میرے نبی سرکار دا نام، یاسین بھی تواڈے میرے محبوب دا نام، اور اشرف الانبیاء دا لقب بھی ساڈے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا. پھر اوتے حامل حاضہ لکھیا پیا ہے، حاضہ من فضل ربی. ایتھے لکھا گلا حامل حاضہ. اور حامل القرآن، رب حامل القرآن آیا کھڑا ہے. قرآن کو اٹھانے والے کئی ایسے ہیں، قرآن ان پر لعنت. ہن حامل دا لفظ بھی حدیث ہے، حاضہ من فضل ربی قرآن ہے، حاضہ عطاؤنا فمن او امسک بغیر حساب. حاضہ بھی لکھیا نوٹاں تے قرآن دا حرف، حامل حدیث دا لفظ نوٹ تے لکھیا، شاہد طارق یاسین اشرف یہ بھی لکھیا ہے. پھر پچھلے پاسے حصول رزق حلال عبادت ہے، حدیث دے مفہوم نال ملدا ہے. حصول رزق حلال حدیث دا اصل عربی جملہ ہے طلب الحلال عبادتن، رزق حلال کا طلب کرنا عبادت ہے. انہاں نوٹ تے لکھیا ہے. ہن سجنوں جدوں تسی خدمت کردے ہو تے انج سٹ دے ہو، سٹدے نے نا، یہ نوٹ کتھے جاندے نے؟ پیراں تے جاندے نے. ہن شاہد طارق میرے حضرت صاحب قبلہ فرما رہے سن، اپنے درویشاں نو فرما رہے سن کہ سگریٹ دی ڈبیاں نو چک کے تے اسی اردو بولو شاپر چک لینے ہاں، نمکو پاپڑا والے انہاں تے علی شاہد تے نہیں لکھیا ہوندا، کو طارق یاسین تے نہیں لکھیا ہوندا. سگریٹ دی ڈبی تے یاسین نہیں لکھیا، سگریٹ دی ڈبی تو تاکہ اردو پھاڑ کے محفوظ کرنے ہاں تے نوٹ آپ تھلے سٹنے. توجہ نہیں کی تھی؟ کوئی سمجھ آ رہی کوئی نہیں آ رہی؟ سجنا ادب پہلا کرینہ ہے محبت کے. یہ شیطان بے ایمان ہے، ادھے وچ 5 خرابیاں نے. اس طرح سٹنے اگر تسی خدمت کرنی، اگر تسی ترغیب دینی، وہ بندہ اتھوں اٹھ کے جو آ رہا ہے یہ بھی تو ترغیب ہو جاندی ہے. اگر نچھاور آخی جی نچھاور کرنے جائز نے، نچھاور دا کی مطلب ہوتا ہے؟ ذرا کرو میرے تو نچھاور تو یہ نوٹ اثر نچھاور دا یہ مطلب ہے ہو گیا سر تو نچھاور دا یہ مطلب ہے. ہن انج کر دینا سارے نوٹ پیراں وچ 5 خرابیاں اندے وچ. ایک رزق دی توہین، رزق دی تو رزق ہے کہ نہیں، اینو پیراں وچ سٹنا رزق دی توہین ہے. ہن وقت تھوڑا، میں ایک گل تے دلیلاں دیواں، وقت کافی چاہیدا ہے. انہاں کی روٹی دا ٹکڑا تھلے ڈگیا سی، جامع صغیر دی حدیث ہے، حضور علیہ الصلوۃ والسلام تھلے چکیا، صاف کیتا، چومیا تے کھا لیا. تے اما عائشہ پاک نے فرمایا عائشہ اس رزق کی قدر کیا کرو، جس گھر سے یہ چلا جاتا ہے پھر واپس نہیں. انہاں روٹی دا ٹکڑا سید الانبیاء تھلو چوک کے کھاون، دسترخوان تے جو ٹکڑے ڈگن کی حکم ہے؟ بولو کی حکم ہے؟ دسترخوان تے روٹی دے ٹکڑے ڈگ پین، چک کے کھاونے کی نے؟ سنت محمد مصطفیٰ. اچھا روٹی دا ٹکڑا محبوب خدا تے تھلے نہ ڈگن دین تے اسی اے رزق پاک نام والا تھلے پیراں دی سٹی رکھیے کی؟ آکھے جی عالم دی خدمت ہوندی بھئی، عالم دی خدمت. پھر سن پھر آکھن گے ذرا 1000 دا چینج دتی آویں، چینج دتی آویں، 500 1000 دا چینج دتی آویں. او جی تو رب نو دینے نے تے بجے کیوں نہیں دیندا؟ جے رب نو دینے ہیں تے بجے دے دے. اے 10 والی کھپ ساڈے سر تے پاونی. توجہ نہیں کیتی؟ اے تڑا کے نا مطلب ہے تو عوام نو تکا رہے ہیں. ہم بہت کچھ دیتے ہیں اور اے شرک اصغر ہے، اے ریاکاری شرک اصغر ہے. توجہ نہیں کی تھی میری گل تے. تو رزق دی توہین ایک، دوجا ریاکاری
دکھلاوا حرام، 2 تیسرا اے دے اندر بے ادبی پاک نامہ دی، 3 چوتھا اپنا میراسی تے فاسق فاجر لوگ جڑے تے نات خون انہاں نو موقع دیونا، کیوں وہ آکھن گے جی تسی چشتی سٹ دیو تے ساڈے لئی کیڑا گناہ ہے، تسی محفل نات تے پیراں سٹو تے جے دے، اسی شادی تے نالیاں وچ چلے بھی جان، گلیاں چ تھلے نچن والےاں دے پیراں تھلے آ بھی جان تے کی ہے، تسی بھی تے پیراں سٹ دیو، اسی منڈے دی شادی تے نہ سٹیے، انہاں نال مشابہت، انہاں نال اے چوتھا گناہ، تے پنجواں انہاں نو موقع فراہم کرنا اس بد وہ آخر کیوں اج ویکھو نا ویڈیو فلماں ملاں بنوائیاں نے، ہن وہ آندے نے مولوی صاحب تہاڈی مسجد وچ فلم بنے ساڈی شادی تے بھی نہ بنے، کہندے نے کہ نہیں کہندے، تے جے مولوی امام محمد رضا دے فتوی تے پکے رہندے، اے پکے رہندے، جے انہاں نہیں بنوائی ویڈیو تے عرب و عجم دا مجدد منیچ گیا ہے، ہائے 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 ہائے، عرب و عجم نے بغیر فلم تو مجدد انہاں نو جے مان لیا سوا مولا تانوں بھی مننے، توجہ نہیں ہوگی میری گل جی، توجہ رکھ۔ پھر اعلی حضرت کولو مسجد دی دیوار دے بارے پوچھا گیا، فتاوی رضویہ 3 نمبر جلد، حضور مسجد اور دربار دی دیوار تے اللہ رسول دے نام لکھنے جائز نے؟ فرمایا نہیں جائز، مفاسد بہت زیادہ ہیں، مصلحت کچھ بھی نہیں ہے، فرمایا خرابیاں بہت نے تے حکمت دے وچ کچھ نہیں کوئی۔ ہن جیڑا امام محمد رضا مسجد دی دیوار دے اوتے رب رسول دا نام نہیں لکھن دیندے پے، وجہ کی بیان کی تھی؟ فرمایا جب مسجد کے اندر سے جھاڑو دو گے نا، جو لوگوں کے پاؤں کے ساتھ مٹی لگ کر قالین میں گئی ہے تم اس کے اوپر جھاڑو دے گے، اس پاؤں کی مٹی کا غبار اڑے گا، پاک ناموں پر پڑے گا، بے ادبی ہو جائے گی، ہائے ہائے ہائے، او پیراں دی مٹی دا غبار نامہ تے پوے، امام محمد رضا لکھن جائز نہ قرار دیون تے آپا توجہ نہیں کی تھی میری گل، کوئی سمجھ آ رہی؟ پھر بارش دا پانی، پھر جدو اسی لکھاں گے پھر رکشے والے بھی لکھی کھڑے نے، کنٹینر ٹریلے والے تو پکا لکھیا ہوندا ہے یا ماشاء اللہ تو یا سبحان اللہ، شیشے تے یا حیو یا قیوم گڈی دی شیشے تے ٹاکی کیڑی مار دے نے، جیڑی ٹاکی ٹائراں تے گندیاں تے مارنی، جس ٹاکی نال گوبر دھوتا اوے ٹاکی رب رسول دے نا شیشے تے ماری جا، تے کیوں نہ علماء امام محمد رضا دے فتوی تے ٹر دے تے اج انہاں کچھ ویکھن نہ ہوندا۔ سمجھ آ رہی گل دی درویشو؟ سمجھ آئیے؟ اگر تسی خدمت ہی کرنی، ترغیب دینی، اسی نہیں تواڈے بارے بدگمانی کردے بھئی تسی جناب ہو ریاکاری تے او جناب تسا آن کے رکھ دیو، سر تو بوا کے رکھ دیو، اے بھی نچھاور ہی ہے، انج سٹ دینے کوئی ادھر جا رہا کوئی ادھر جا، اچھا کئی وچ چوری کر لیندے نے، او وکھرا حرام۔ سمجھ نہیں میری گل دی؟ میں حقیقت سمجھا رہے ہیں، ہاں جی، کہ تساں ایسے کام تو بچو۔